توں بلی آ۔ تیرے لئی ایہہ میرا خیال 14 محلیاں دا۔ پہلاں ایداں چکنا مال۔ ایہہ انج۔ او تیری۔ آپ کیوں کنڈے تے ڈگدے آ؟ آپ کیوں؟ ہن دیکھو وزن۔ ہن دیکھو۔ وزن دیکھو۔ 2 کلو۔ یار، ایہہ وی 2 کلو اے۔ ایہہ ہن کی بارش پے گئی اے؟ 2 کلو۔ 15 کلو کتھوں آ گیا تیرا؟ کنا رہ گیا؟ 2 کلو کداں ای؟ اوئے، اوئے، اوئے۔ میں ایتھے مر جاواں گا، میں ماردا۔ لیبر کتھے تہاڈی؟ لیبر آ رہی آ، مینوں پتا۔ ایتھے رہو، ایتھے۔ ایہہ چل، بیک۔ آؤن دے۔ آؤن دے۔ آؤن دے، آؤن دے، آؤن دے۔ کھبے کٹ کے، کھبے کٹ کے۔ ارے، ارے، او فیر اودھر۔ کھبے، کھبے، کھبے۔ یار، آہ کوئی بچہ تے نئیں پچھے یار؟ نئیں، نئیں، کوئی بچہ نئیں ہیگا۔ آؤندے، آؤندے، آؤندے۔ ست سری اکال، کی حال چال ساریاں دا؟ امید اے تسیں سارے ٹھیک ٹھاک ہووو گے۔ تے ویلکم کردے آں تہاڈا اک وار فیر تہاڈے پیارے چینل تے۔ سو لے کے حاضر ہو گئے اج اک ہور نویں ویڈیو۔ پر ویڈیو سٹارٹ کرن توں پہلاں اسیں ساریاں دا دھن واد کرنا چاہندے آں اینے پیار واسطے۔ تسیں سانوں ودھائیاں دتیاں، 1 لکھ سبسکرائبر ساڈے کمپلیٹ ہو گئے نیں۔ سو تسیں ساڈی یوٹیوب فیملی او، سو تہانوں ساریاں توں پہلاں تہانوں آپاں مبارکاں دینا چاہندے آں تے کمنٹاں وچ سانوں وی ضرور دیو۔ سو بہت خوشی والا دن آ تے ساریاں دا بہت تہہ دلوں شکریہ ادا۔ تے اج جیہڑی ویڈیو لے کے آئے آں تہاڈی ڈیمانڈ تے، سو دوستاں دے کمنٹ آ رہے کہ جیہڑی لیٹسٹ ویڈیو ایہناں دی آؤندی اے، اوہدے اتے ری ایکشن ویڈیو ضرور لے کے آیا کرو۔ ویڈیو دا ٹائٹل اے نشئی خالی بوتل سیل کرنے آ گیا، سلیم البیلا اینڈ گوگا پسروری فنی ویڈیو۔ تے ایہدے وچ جیہڑا گوگا صاحب اوہ نشئی بنے نیں تے اوہ بوتلاں ویچدے پئے نیں۔ تے بہت ای فنی ویڈیو ہوندی اے ایہناں دی۔ تے دیکھدے آں ایہدے وچ کداں جگتاں ماردے نیں۔ تے جنہاں نے ہجے تک وی ساڈے چینل نوں سبسکرائب نئیں کیتا، اوہ جا کے ضرور کر لو۔ تے جنہاں نے انسٹاگرام تے فیس بک تے فالو نئیں کیتا، اوہ وی کر لو۔ تے ویڈیو نوں آخر تک ضرور دیکھیا کرو۔ تے چلدے آں سدھا ویڈیو ول۔ گوگے نے کی چکی پنڈ۔ یار، اک پیر ای آ، پتا نئیں بندہ لنگڑا سی، ایہدا کی کرنا میں؟ بندہ لنگڑا سی کہندا۔ نشئی بنیا پورا نا۔ یار، ایہہ کداں پسروری صاحب نے، ایہہ جیویں AI نئیں کریئیٹڈ ہوندے آ کہ جداں کوئی وی AI generate کرو، اوہنوں بولو، اوہی چیز بن جاندی آ۔ کوئی کریکٹر ایہناں نے چھڈیا، کوئی ایہناں دی وائس آ جیہڑی، اوہ وی پوری تبدیل کر لیندے آ، نشئی دی، مکینک دی، ہر اک بندے دی کر لیندے نیں، جیہڑی وی تسیں ویڈیو ایہناں دی دیکھدے او۔ تے بہت اک شاکنگ جیہی گل آ کہ ایہناں نوں، مطلب کنے پہنچے ہوئے آرٹسٹ۔ آبزرو کرن دی طاقت بہت ہوندی جیہڑی اک ایکٹر چ نا، اوہ ویکھ کے نا جھٹ ایکٹنگ پھڑ لیندا کہ نشئی تردا کداں، بولدا کداں، مطلب پورا کریکٹر اپنا جیہڑا چینج کر لیندے نیں گوگا صاحب۔ کپڑیاں توں لے کے، بولن توں لے کے، وال دیکھو کیویں ستا اٹھیا ہوندا، نشئی آ، نہاؤندا دھوندا نئیں، حالات اوداں دے کریئیٹ کیتے نیں نہر دے کنارے۔ سو بولن دا بہت ودھیا کریکٹر آ جیہڑا اوہ تبدیل کر لیندے نیں، ہر اک کریکٹر چ وڑ جاندے نیں۔ کلھے کلھے تے جاندا۔ اوہ بوتلاں۔ جی بھا حمیدا جی۔ ہتھ مار کے کم کرو یار، کی ہو گیا؟ جلدی کر لو، مال جانا اج۔ سلیم البیلا کی بنیا؟ بھائی حمیدے، تہاڈی لیبر کتھے آ یار؟ اوہناں نوں کہو مال لہواؤ یار۔ او ٹھہر جا، مال توں جیہڑا لیبر کتھے آ؟ او راجو اوئے، راجو ایدھر آ۔ آہ مال تڑا گوگے دا۔ آہ بیک کرا ایہنوں۔ پچھوں آؤ ذرا، پچھوں، پچھوں۔ آہو۔ بیک کرا، ڈگ پیا۔ اوکے، بس۔ او یار، کٹ کے، کٹ کے۔ ایدھر نا مال دے وچ نہ وڑ یار ساڈے چ۔ یار، صحیح دسو کیہڑے پاسے نوں آؤنا یار؟ یار، میں تینوں بیک کراؤن جو دیاں۔ یار، ایہہ نوں منہ کرنا ایہہ، ایہہ نوں۔ یار، لیبر کتھے تہاڈی؟ لیبر آ رہی آ، مینوں پتا۔ ایتھے رہو، ایتھے۔ ایہہ چل، بیک۔ آؤن دے۔ آؤن دے۔ آؤن دے، آؤن دے، آؤن دے۔ کھبے کٹ کے، کھبے کٹ کے۔ ارے، ارے، او فیر اودھر۔ کھبے، کھبے، کھبے۔ یار، آہ کوئی بچہ تے نئیں پچھے یار؟ نئیں، نئیں، کوئی بچہ نئیں ہیگا۔ آؤندے، آؤندے، آؤندے۔ راجو، پھڑ مال۔ یار، چنگچی والے نوں پرے کر یار۔ چنگچی والے نوں۔ آؤن دے، ایہہ آؤن دے، گڈی تھلے نوں۔ تھلے۔ اتوں، ہیلو۔ ایتھے۔ تینوں وی تولنا اسیں۔ یار، تولو۔ آ گیا مال، کنڈے تے آ گیا تیرا۔ راجو، ویکھ کنا یار۔ اوئے ہوئے۔ کنا؟ 2 کلو۔ کوئی خدا دا خوف کر یار، کوئی اللہ نوں جان دینی اے بھراوا۔ کلو آ اوتھے ویکھ، سوئی دسن ڈئی آ۔ یار، ست محلیاں دا مال اے تے 2 کلو اے صرف۔ آ تیرے سامنے ای آ، اسیں کوئی چوری کر لیا؟ اوئے گنڈا خراب آ، 2 کلو مال وچ تے ویکھ ایہدے کیہڑا کیہڑا مال ہیگا۔ گنڈا کیہڑا خراب آ؟ آ راجو چک ذرا۔ ایدھر ویکھ، آ 00، ایدھر آ، ایدھر آ۔ آ لے۔ او یار، کدھر موڑی اینا بھراوا؟ اج میرا خیال مال بہتا ای لد لیا۔ پورا نشئی لگے۔ ہیں؟ اج تے سڑک تے ای ڈگدا پھردا۔ یار، تسیں ہن ایہہ نہ کہو وی سانوں، تسیں بے ایمانی دا حساب لاؤ۔ بھراوا، اسیں گلی گلی چوں اک اک بوتل اکٹھی کردے آں۔ بھا جی، آہ کنڈا دیکھ لو، ساریاں دا مال آؤندا وا۔ ایدھر آؤ۔ یار، ست محلیاں دا مال صرف 2 کلو ہویا یار۔ ست محلیاں۔ گل کرن والی کرو۔ او یار، توں کیہڑا موٹر کھول کے لے آیا، بوتلاں ای آ۔ یار، روز دے گاہک ریگولر آ، اوہناں نال وی تسیں ہتھ کردے او۔ اچھا، آ میرا بھرا کنڈا دیکھ لا، آ دیکھ لا ذرا۔ آ 00 ہیگا جیہڑا؟ ایدھر ویکھ۔ یار، 00۔ تیرا اپنا 00 ہویا ایس ویلے۔ 00 ہویا۔ ایہہ دیکھو، 00 آ۔ 87 کلو وزن شو کر رہی اے ایدھروں۔ اوہ 87 کلو، توں کی لے آیا؟ دیگی لوہا لے آیا؟ 87 کلو۔ ایدھر آ، لد یار، راجو۔ رکھو یار، او یار، تینوں ساری عمر ہو گئی بھراوا ایتھے کم کرن دی، وزن ای نئیں چکنا۔ ایہنوں تھلے لا، میں دسدا۔ کوئی گل وا یار کرن والی؟ اچھا۔ توں کاہدے لئی دسدا؟ ست محلیاں دا مال آ، ایہہ کہہ رہیا جی، ایہنوں جدوں مال نوں چکنا۔ ہاں۔ او ست محلیاں، توں بلی آ؟ تیرے لئی ایہہ میرا خیال 14 محلیاں دا۔ کہندا ایداں چکنا مال۔ چکنا۔ ایہہ تیری۔ آپ کیوں کنڈے تے ڈگدے آ؟ آپ کیوں؟ ہن دیکھو وزن۔ ہن دیکھو۔ وزن دیکھو۔ 2 کلو۔ یار، ایہہ وی 2 کلو اے۔ ایہہ ہن کی بارش پے گئی اے؟ 2 کلو۔ بھریاں بوتلاں لے آیا توں۔ بھریاں بوتلاں۔ مال گلا ہو گیا تیرا۔ یار، ایہہ جدوں وی میں آیا نا، مال دا گھاٹا وادھا ہوندا، میں اک کنڈے تے ایس کر کے پچھوں وی تلا کے لے آیا۔ توں بھائی، اوتھے نال دی دکان آ نا، اوتھوں تلا آ، ساڈے تے نئیں نا یقین، اوہناں نوں مال دے، سانوں نہ دے۔ یار، 15 کلو مال میں آپ پچھوں توں یار کتے ہور ویچ لے، ایتھے رپھڑ نہ پا ساڈا، ایتھے کروڑاں دا کاروبار آ۔ توں آ کے ایتھے 2 کلو تیرا مال آ سارا۔ یار، آہ منڈا کاہدے لئی رکھیا؟ بے ایمانی لئی رکھیا؟ بے ایمانی لئی رکھیا وا۔ بے ایمانی لئی رکھیا۔ یار، 15 کلو مال آ، 2 کلو کہہ رہیا۔ یار، کوئی خدا دا راجو خوف کر۔ یار، توں ڈولے بنائی جانا، آخرت بنا بھرا اپنی توں۔ ڈولے بنائی۔ او یار، میری گل سن گوگے، 2 کلو، اسیں یار جھوٹھ بولن دے، تیرے نال کدی دو نمبری کیتی اے کہ؟ یار، مینوں ایہہ بھرا تے یقین ای نئیں گا۔ ایہہ جدوں میرا مال آندا، ایہہ گھٹ شو کردا وا۔ اوہ منڈا مینوں نور والا لگدا ای مونہہ توں۔ نور والا۔ یار، لاؤ مال۔ آ مال لا توں، توں لا۔ آ لے۔ ایہنے ایداں ای شام پا دینی اے۔ بہت اچھے۔ ہاں، دیکھیں پیر تے نہ مار لئیں مال۔ آ یار، مال پیا جی۔ علی، رکھ ذرا کنڈے تے۔ رکھ کنڈے تے۔ اینی ہولی مال چکی دا یار۔ 15 کلو مال آ یار، اوہ اینی انگلی نال چکی یار۔ 15 کلو۔ ایہی ہویا ایہناں دے اگے گھاٹا پیا۔ او تیرا 15 کلو، تینوں اج لگدا لبھی نئیں کتوں۔ لبھی۔ کنا علی؟ گھٹ گیا۔ آہ کلو چوں وی گھٹ، 2 کلو آ ویرے۔ دسدا وا۔ کوئی گل کرن والے نشئی سمجھ ہونے تے زیادتی نہ کرو یار۔ اس کنڈے تے لے جا جتھے ٹرک تولدے آ، اوتھے لے جا۔ اوتھے لے جا۔ چل چک۔ جتھے ٹرک تولدے آ۔ چل، جا لے جا اتھوں۔ بھائی میتے، مال پہلاں ویکھ لو۔ مال کیہڑا، توں کیہڑا ایتھے ویگن بھر کے لے آیا میں مال دے؟ جواب دین توں پہلاں میرا مال دیکھ یار۔ یار جا یار، کھپا نہ مینوں گوگے۔ او سو۔ آ لے۔ پہلاں مال the quality دیکھ، فیر میرے نال گل کر۔ او کوالٹی، توں میں تائیوان دا مال لے کے آیا ہیں؟ اوہی آ، خالی بوتلاں وا۔ آ دیکھ یار، ایہہ کلی نئیں مان ہیڈ اینڈ شولڈر۔ توں جیہڑا ریٹ اوہدا لا رہیا، ایہنوں وی وچ پا کے 2 کلو دے حساب دے عام بوتل the rate لا رہیا۔ ایہہ میرا خیال اے ایہدے وچ ہے کچھ نئیں، ایہدے نال ای بیڑا غرق ہویا تیرا۔ ہیں؟ خالی بوتل آ، آ لے کلی کلی تول لے، پھڑ لے۔ کلی کلی تول لے یار، تسیں کوئی گل کرن والی کرو۔ جیہڑا روز دا گاہک آ بھراوا۔ راجو، کھلا مال تول دے۔ اوہ پیا توڑا، توڑے دا دھڑا کر لے۔ توڑے دا پہلے دھڑا کرو، چل راجو چک بوتل۔ توڑے دا، ایہدا کی دھڑا کرنا؟ آ کڈھو اوہدا ریٹ۔ آ لے۔ تن ماشے آ، تن ماشے۔ تن ماشے یار، نتھ بنوائی تیرے کولوں میں۔ او چل، چل، ہاں، چل۔ تن ماشے یار۔ تن ماشے۔ چل باہر۔ اوہ، سدھیاں ای سر چ۔ نہیں کرنا۔ کٹ مار، گوگے صاحب نال کٹ مار ہوئی۔ ایداں کسے تاجر نال نہیں کریدا۔ تاجر ایڈا۔ کوئی گل کرن والی کریدی آ۔ بڑا بلوچستان توں مال لیایا۔ تسیں مال ول تے یار دیکھو، کوئی نظر تے مارو مال ول۔ ایڈا صاف ستھرا مال لیا کے آیا۔ جداں مرضی، اک گل ایہناں دی خاص ایہہ آ کہ ایہہ ریئلٹی دکھاؤن دے وچ نا اک تھپڑ تھپڑ جیہڑی ریئل چ ای ماردے آ۔ ایہہ کوئی اوہ نہیں کہ ایکٹنگ کردے، تھپڑ جیہڑی سدھی مار دیندے آ۔ ہن تہاڈے سامنے جیہڑا ایہناں نے کریئیٹ کیتی آ، ایہہ ریئل چ گوگا صاحب دے تھپڑ مارن دے۔ جے گوگا صاحب دے کول موقع ہووے تاں اوہ وی اپنے رکھ دیندے نیں، ایداں دی کوئی گل نہیں۔ ایہدے نال ایہہ لگدا وی واقعی ریئلٹی دے وچ سین ہو رہیا آ۔ تسیں اوہی گل کر رہے آ۔ آہ دیکھو یار، آہ تہانوں پتہ ڈیو کیسی بوتل اے، جدوں بدہضمی ہووے ایہی کم آؤندی اے۔ اچھا۔ آہ ایہدا علیحدہ ریٹ لاؤ۔ ایہہ خالی کم آؤندی آ؟ ہیں؟ او یار بھراوا، ایہہ میں بڑے شوق نال پیندا واں۔ اچھا۔ او بھائی، ایہدا کچرا کچرا ہو جانا اوتھے، کی ہو گیا تینوں؟ یار، ایس مال دا علیحدہ ریٹ لاؤ یار ایہدا۔ ایہہ کی آ؟ ایہہ اسیں لیندے ای نہیں۔ ایہہ نہیں لیندے اسیں۔ ایہہ ہارڈ ہوندا، اسیں لیندے، آہ وی نہیں لیندے اسیں۔ چک۔ پراں کر ایہنوں۔ ہور پا مال کیہڑا پاؤنا اے؟ یار، آہ وی نہیں لیندے، اوہ وی نہیں لیندے۔ گھروں میں پیٹی سیٹ لے آواں گھر دیاں دا؟ او پیٹی سیٹ آ گیا، گھر والیاں نے تے کڈھیا تینوں۔ یار، آہ مال دیکھ لو تسیں۔ ایہہ بندہ جیہڑا کھڑا اے، قاتل ہیگا وا میرے مال دا۔ قاتل ہیگا۔ ایہہ جیہڑا راجو کہ کی ایہدا نام آ یار۔ تول لا، کلا کلا تول لا۔ آہ نیکسٹ دی بوتل تولو علیحدہ۔ ایہہ نیکسٹ تولاں گے، پہلے اگلیاں تول۔ آہ ڈیو دا مال کرو پہلاں پورا۔ ڈیو علیحدہ کر دئیے؟ ڈیو علیحدہ کرو یار۔ پانی والی علیحدہ۔ سارا اکو بھا وا گوگے، توں ہر واری نواں ای رپھڑ پا لینا۔ او نواں نہیں یار، تسیں زیادتی کردے او۔ پی جے منیا ساڈے آرے اورے پرے دکان ہور کوئی نہیں ہیگی، تسیں ایہدا ناجائز فائدہ لیندے او۔ توں بھائی مال اسیں تہانوں دے کے جاندے آں۔ او ویرے، سانوں مال نہ دیا کر، توں ڈائریکٹ کمپنی نوں دیا کر۔ ڈائریکٹ کمپنی نوں میں کتھوں دینا؟ ہاں؟ آہ پہلے ڈیو دا حساب کرو، کیلکولیٹر لیا یار۔ کیلکولیٹر۔ کنا، تن بوتلاں دا کیلکولیٹر لے آئی؟ تے حساب کرو میرا اوہدا کی بندا اوہدا۔ تیرے ول نا 1500 روپیہ پہلے ایڈوانس آ۔ او لے۔ ایڈوانس۔ اپنا مال پورا کر تے ساڈے پیسے دے، اسیں مال نہیں لینا تیرے کول۔ یار میں جنا بھراوا میں مال لیاؤنا نا، تسیں مینوں ایڈوانس دینا وا 20,000 روپیہ۔ ہیں؟ 20,000؟ 20,000 ایڈوانس تسیں دینا وا، مال 2 کلو مال دا تینوں 20,000 دینا یار۔ ایہہ تے توں 3 سال چ لاؤنے پیسے۔ او بھراوا، مال تاں دیکھ یار، نشو مال، کتے چپ پیا ہووے، کتے ٹرک تھلے کوئی بوتل آئی ہووے، میں ذمہ دار آں، میں بیٹھا واں۔ نہیں بھائی۔ میں مارکیٹ دا بندہ واں، میں کیہڑا۔ ایہہ مارکیٹ دا۔ ہیلو، آہ پانی لیا ایتھوں ذرا۔ پانی لیا، ایتھے پا تھوڑا جیہا۔ آ بھائی اٹھ اوئے، ہیلو۔ او ویرے۔ سوں گیا۔ سوں گیا۔ اوکے۔ او میرا مال کتھے گیا؟ کتھے گیا مال؟ آہ پانی پی میرا بھرا تھوڑا جیہا۔ لے۔ 1500 روپیہ تیرے ول پہلے وی اے۔ تول یار مال آ سارا۔ یار، ایہہ رکھ یار وچ اتے۔ پہلاں تول دے یار، آہ لے، سٹ اوتھے۔ او یار، ایداں ای بے ایمانی کردے تسیں، میرے مال چوں اودھر بوتل لے گئے او یار۔ ساڈی بوتل آ، ہیلو۔ او بوتل یار، میرے مال دی اودھر بوتل پئی اے یار۔ اوئے، اینے ڈھیر دی بوتل لبھنی بھلا؟ سٹی آ، آہ توں ساریاں ایدھر کری جانا۔ اوہ چڑھ گیا اتے۔ اوئے۔ اوہ پوڑی یار، آہ بھائی، آہ میرے بوتل اے، میرے مال دی بوتل کدھروں؟ تیری مال دی کیہڑی بوتل آ؟ ایدھر آ۔ یار، آہ تول دے وچ پاؤ، آہ بوتل میری۔ میری بوتل۔ مال نہیں آ بھائی، تیرا نہیں اے۔ توں خدا دا خوف کرو یار۔ خدا دا خوف توں کر۔ ایدھر ہو یار، پچھے ہو۔ اوئے، ساڈا مال آ۔ ساڈا مال ای، میرا اجے تول نہیں ہویا، توں بوتل اتے سٹتی مال دے وچ۔ توں گل کر، ایداں کوٹھیاں بننیاں تہاڈیاں۔ چل یار، اک غریباں دا مال چوس کے، خون چوسدے آ تسیں غریباں دا۔ چل یار، اک بوتل ایہدی پا دے، چل آ یار، تھلے آ۔ اک نہیں، توں پنج سٹیاں سی۔ پنج بوتلاں پاؤ میریاں وچ۔ کیہڑیاں پنج؟ آہ پنج بوتلاں توں انج کر کے سٹیاں نیں۔ گوگے، زیادتی کر رہیا توں۔ زیادتی مال لیندے آں، اللہ واسطے نہیں لیندے۔ ہاں، محنت کردا گوگا۔ مارکیٹ چ جا پچھ کے آ، گوگے دے مال چ کوئی خرابی ہووے۔ توں یار ساڈا 1500 دے مال چک اپنا۔ آہ 1500 کاہدا دواں؟ پہلے تسیں ایڈوانس نہیں لیا توں؟ ایڈوانس۔ اوتھے سائن انگوٹھے کیتے آ توں سٹامپ تے۔ ہاں۔ کیہڑے سٹامپ تے سائن انگوٹھے؟ میرے کول کتے نشے چ کرائے آ تسیں؟ پلاٹ لے لیا تیرے کولوں؟ ہوش چ نہیں میں کر سکدا۔ توں تھلے اتر، ایدھر آ۔ چلو یار، تھلے ہو۔ کم کرن دے گوگے، اسیں مال پہنچاؤنا ہیگا۔ او یار، مال پہنچاؤنا، میرا مال تولو یار تسیں۔ گوگا بہہ گیا۔ کیوں ریٹ گھٹ لاؤندے او تسیں؟ 2 کلو ہویا۔ چل، 2.25 کلو دے پیسے دے۔ یار، 2 کلو توں اگے کیوں نہیں ودھ رہیا؟ کی مسئلہ؟ 2.25 کلو دے پیسے دے دینے، اٹھ۔ 1.25 کلو، 2 کلو تے نہیں، 15 کلو مال سی میرا۔ ہیں؟ ایہہ جدوں میں آیا، میں نشے چ سی، جیہنے میرا مال ایدھر اودھر کیتا۔ میں تے احتجاج کراں گا، میں گورنمنٹ نوں دساں گا۔ گورنمنٹ۔ کہ میرا 15 کلو مال سی تے ایہناں نے، راجو نے مال کڈھیا تے میرا 2 کلو۔ 2 کلو مال۔ ماما۔ تے میرا 2 کلو رہ گیا۔ اوہ یار، ماڑی گل آ بھراوا۔ تسی زیادتی کردے او۔ آپے نکل۔ ایہہ ماڑی گل آ، میٹھا جی۔ ایہہ لے۔ آ لے۔ ایہہ پھڑ چادر۔ کیسی نوں پھڑ گیا تھلے۔ پھڑ۔ کھوہ چ ڈگ گیا جیہڑا۔ یار، میں ڈمرا واں، مینوں کنڈی پاؤن ڈیا؟ پچھے رکھ، میں آ جانا۔ تینوں تھلے لائیے، ایہہ پھڑ۔ ایہہ پھڑ۔ آہو۔ ہاں۔ کھچ ہور کھچ۔ ایہہ ہن چادر پاؤنی آ تیرے تے۔ او یار، میں نا، میٹھا جی، انج ویسے کم نہیں تہاڈا، کم خراب آ۔ تسی یار کوئی یار، جو تیرا تول تے اپنا پور رکھو یار تسی۔ گوگے نوں چونا نہ لاؤ۔ اپنا بھراوا پور رکھ، بندہ رکھیا ڈولے والا۔ ڈولے۔ آ بے ایمان آ جیہڑا۔ بے ایمان۔ اوئے، اوئے، اوئے۔ توں وی ایہدے وانگوں ہی سیگا پہلے۔ نشیاں نے تیرا خانہ خراب کیتا اے۔ ایہہ لے، ایہہ لے۔ او ساڈا سارا مال کھلاری جانا توں۔ او یار۔ آ وے، چل اودھر سٹ۔ رکھ یار، جدوں میں آیا سی 15 کلو نہیں سی مال میرا۔ کدوں؟ کیوں ہسدا ہسدا یار توں؟ او غریب نال زیادتی کر کے آپ ہس رہیا توں۔ گوگے، زیادتی نہ کر۔ توں میرا بھرا اپنا مال پھڑ، او نال کتے دے دے، ہور کسے کباڑیے نوں دے دے۔ چل جا۔ یار، میں نہیں دیندا بھراوا، جدوں تہانوں مال دینا، تسی مال جائز جائز پیسیاں دا لوو۔ او تیری اکھاں دے سامنے تولیا سی یار۔ یار، میرا بورا ہی ہرا سی، تسی نیلا کر تا یار۔ ہرا سی۔ توں 2 منٹ بہہ جا ایتھے، کالا ہونا ہنے مینوں لگدا۔ اکھاں تیریاں رنگ بدلدیاں۔ یار، 15 کلو مال سی میں جدوں آیا۔ ایہہ 2 کلو کداں رہ گیا، دسو؟ کنا ہویا سی؟ کلو بھائی، 2 کلو۔ راجو، ایہنوں یار دھکے مار کے کڈھ۔ تیری مہربانی، عزت نال ہی چلا جا۔ 15 کلو مال سی میرا۔ 15 کلو کتھوں آ گیا تیرا؟ کنا رہ گیا؟ 2 کلو۔ 2 کلو کداں ای؟ اوئے، اوئے، اوئے۔ میں ایتھے مر جاں گا، میں مار داں گا یار۔ اوئے۔ میں تے بلیڈ مار لاں گا اپنے۔ او اتھرا۔ بلیڈ مار لاں گا اپنے۔ مونڈھیاں تے چک کے اوتھے سٹ آؤنا نالے چ سامنے۔ یار، میں مر جاں گا، میں تہاڈے نال لگ جاں گا۔ ایہدا مال 15 کلو پورا کرو۔ یار، توں گل کیہو جیہی کردا؟ یار، 15 کلو مال پورا کر یار۔ تسی اپنیاں پجارو بنائی جاندے او ساڈے مال دے سر تے آ۔ جا، جا، پجارو تے۔ پجارو۔ تیرے مال دے سر تے۔ اپنے مال بچے بنائی جاندے او، بیکن ہاؤس۔ ہاں؟ اپنے ساڈے نال تسی زیادتی کردے او، 15 کلو مال دے۔ اپنی دکان ویچ کے نشہ کر رہے، ہن ساڈے تے ڈگ رہے توں۔ یار، 2 کلو مال کداں بن گیا یار؟ ست محلیاں دا مال۔ او ست محلیاں دا، توں کتا ست محلے پھرے نیں۔ کی آ یار، کوئی مال پورا کرو میرا ایتھے۔ آ 2 کلو ہی آ، 2.25 دے پیسے، 2.5 دے دے دینے، 4 کلو آ۔ آ پھڑ، اپنا مال پھڑ۔ آ پھڑ یار۔ موڈھے رکھ تا۔ بھراوا، ایتھے مال تولو میرا، 15 کلو مال پورا کرو میرا۔ یار، ایہہ تاں ساڈے گل پے رہیا وا۔ ایہہ تاں میں ایتھے کوئی شے مار لاں گا اپنی۔ آ لے 300 لے، چل جا۔ 15 کلو مال دے کنے پیسے بندے؟ 15 کلو دے میں پچھ رہیا بھراوا۔ اوئے، اوہ ملازم آ، اوہنوں کیوں پچھدا، مینوں پچھ۔ کنے بندے؟ توں ساڈے پیسے دے، اسی نہیں مال لینا تیرے کولوں۔ 15 کلو دے کنے پیسے بندے آ؟ نائک نوں پچھ لا۔ او نائک یار، توں آ نائک دا منہ ہی نہیں ایہدا۔ نائک۔ نائک ہوندے انج اے بنے پورے ہوندے آ، بیٹھا توں۔ تسی آؤ جی اپنا۔ ماشاءاللہ، کشمیری صاحب، ایدھر آؤ۔ آ جاؤ، آ جاؤ ایدھر۔ توں نائک نہیں گا، توں نالائق آ۔ میں تینوں آ بچے پوا دینے سارے ایتھے، میں تینوں دس دیاں۔ چل۔ اوہ بچے بھج گئے ڈر کے۔ چل دوڑ، دوڑ۔ میری گل سن یار۔ آ پھڑ یار گوگے، آ لے۔ یار، میں زیادتی آ، میں گورنمنٹ اگے اپیل کراں گا۔ توں گورنمنٹ اگے کر لے پہلے، توں گورنمنٹ اگے کر لے۔ 15 کلو مال ایہناں نے غصب کیتا۔ لے۔ ہاں، 15 کلو دے مال، ایہہ جیہڑا مزدور اے، دسے گا بئی کنے پیسے بندے، دس۔ اوہ مزدور اے، توں تاجر آ۔ توں دس یار، 15 کلو دے کنے پیسے بندے آ؟ دس یار، میری تے مندا نہیں۔ 2150 روپے۔ 2150۔ 2150 بندے آ۔ ہاں۔ تے تسی کداں 400 دے رہے؟ اوئے، اوئے، اوئے۔ سو گوگا صاحب نے 15 کلو دے پیسے لے کے جانے، جو مرضی ہو جے۔ آہو۔ تے سب توں ودھیا گل ایہہ لگی آ کہ ایہناں دا جیہڑی ایکٹنگ کرن دا ڈھنگ آ نا، اک وکھرا ہی آ۔ کوئی بندہ کمپیئر نہیں کر سکدا ایہناں دی ایکٹنگ نوں۔ تے نشئی بندے جیہڑی اوہناں نے ایکٹنگ کیتی اے نا، اوہ 101% بالکل پرفیکٹ کیتی اے۔ کوئی جج نئیں کر سکدا کہ بندہ مطلب نشئی آ جاں بالکل صحیح بندہ، ہے نا۔ سو بہت ودھیا لگی ویڈیو، اپنے وچار کمنٹ ضرور دے کے جایا کرو۔ سو اج لئی اینا ای دوستو، فیر ملاں اک نویں ویڈیو نال۔ ست سری اکال۔